پتہ لگتا ہے میرا مالک فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ توڑیاں زبانہ سلامت رکھے جڑے قرآن تے بول دیو پہ گل میری توجہ نہ سن لینا میرا اللہ قرآن دے اندر فرماندا جے بیا دنیا والے ہو والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ انہاں بندیاں دیاں نشانیاں پہ پیش کردا جے میرا خالق فرماندا ہے لوگو او اللہ دے نیک بندے جڑے ساری رات سجدے تے قیام وچ گزار دیندے نے راتاں مک جاندیاں نے انہاں دے سجدے نہیں مکدے راتاں ختم ہو جاندیاں نے انہاں دا قیام نہیں مکدا اگر قیام وچ کھڑے ہو جان تے رات ختم ہو جاندی ہے انہاں دا قیام نہیں مکدا اگر رکوع دے اندر کھڑے ہو جان انہاں دا رکوع نہیں مکدا رات مک جاندی ہے۔ فرمایا دنیا والے ہو جنہاں تے میں راضی ہاں اللہ دا قرآن دسدا پیا میرے مالک نے فرمایا جنہاں تے میں راضی ہاں سجدے تے قیام وچ راتاں گزار دے نے جنہاں اللہ دی عبادت دے بندہ قریب ہوندا ہے اللہ فرماندا ہے تو میرے والے ایک قدم چل کے آنا ہے میری رحمت تیرے والے 10 قدم چل کے آندی ہے۔ فرمایا دنیا وچ رہن والے آؤ اس گل دا خیال کر لے جنہاں بھی اللہ دی بارگاہ وچ مرتبے حاصل کیتے نے اللہ دی بارگاہ وچ سجدے کردے رہنے مالک دی بارگاہ وچ جھکدے رہنے اللہ دی بارگاہ دے اندر سجدے کردے رہنے ساری رات رب دی بارگاہ وچ عبادت کردے رہنے ساری رات اللہ دی بارگاہ دے اندر کھڑے ہوندے رہنے۔ آدھرا گل توجہ دے نال سن حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی کتب ربانی دے بارے آج لوگ بڑیاں گلاں کردے نے بڑے درباراں تے بیٹھن والے بڑے ڈھول وجان والے بڑے ڈھولاں دے نال اپنے تمانا پان والے اے بڑیاں گلاں کردے نے لوگاں نوں گمراہ کردے نے حالانکہ اصل گل اے حضرت شیخ عبدالقادر جیلانی مسجد دے امام سن منبر تے بیٹھ کے جمعہ پڑھاندے سن حضرت عبدالقادر جیلانی او سن جڑے قرآن پڑھ دے بھی رہنے تے ساری زندگی قرآن پڑھاندے بھی رہنے۔ آدھرا بچپن دی گل سنا کے پھر میں اگے چلنا وا حضرت پیر شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی دی والدہ محترمہ آپ جدوں چھوڑے جے بچپن دے اندر تھوڑی جی عمر آپ دی ہوئی آپ دی والدہ محترمہ دا دل کیتا جدوں ماما دے پتر تھوڑے جے وڈے ہوندے نے ہر ماں دا دل کردا میرا بچہ کسے کاری کولوں قرآن پڑھے میرا بچہ کسے مسجد دے امام کولوں قرآن پڑھے ہر ماں دا دل کردا میرے بچے دے سینے دے اندر قرآن ہوئے جڑی مسلمان ماں ہوئے میں ساریاں ماں دی گل نہیں کر رہا جڑی مسلمان ماں ہوندی ہے او دا دل کردا میرا بچہ قرآن پڑھے میرے بچے دی زبان وچوں قرآن دے الفاظ نکلن میرے بچے دی زبان وچوں جدوں قرآن نکلے گا تے ماں دا سینہ ٹھنڈا ہو جائے گا۔ آپ دی جو بچپن دی عمر سی ایک دن حضرت عبدالقادر دی امی جان نال لے کے اپنے بچے نوں انگلی لایا جڑی محلے دی مسجد سی اس مسجد دے اندر لے کے آپ چلیاں گئیاں آپ نے امام صاحب نوں حکم کیتا سید زادہ اے مدرہ قرآن پڑھا دیو بچپن دی عمر شریف ہے شیخ عبدالقادر جیلانی نو چھڑ کے واپس آ گئیاں استاد صاحب بچے پڑھا رہے سن بچیاں دی کلاس لگی ہوئی سی استاد صاحب فرما دے نے پڑھ پترا بسم اللہ الرحمن الرحیم توجہ رکھیا جی میرے والے خیال کر کے ذرا گل سن لینا اینج کر کے استاد صاحب بیٹھے نے استاد صاحب نے سر دے اتے شفقت دا ہاتھ رکھیا فرمایا بیٹا بسم اللہ شریف پڑھو استاد تے قاعدہ پڑھان لگا سی گل ذرا دھیان نال سنن والی ہے استاد تے قاعدہ پڑھان لگا سی کہ جدوں بچہ استاد کول پڑھن واسطے ہوندا ہے استاد دا کم ہے پہلے بچے نوں قاعدہ پڑھاندا ہے پہلے بچے نوں قاعدہ سکھاندا ہے بچے نوں اقواد الضوابط سکھاندا ہے بچے نوں قاعدہ پڑھان تو بعد پھر بچے نوں قرآن پڑھاندا ہے پھر بچے نوں قرآن ہاتھ جو کھڑا کے قرآن دا سبق دیندا ہے اے تے دنیا دا اصول بن گیا ہے استاد پہلے بچے نوں ٹوڑدا ہے اینوں لفظاں دی پہچان کرا لواں اس بچے نوں دساں میں فلاں لفظ کس طریقے دے نال پڑھنا ہے جدوں بسم اللہ الرحمن الرحیم استاد نے پڑھیا
حضرت عبدل قادر شروع ہو گئے. آپ نے بسم اللہ بھی پڑھی, پھر سورت فاتحہ بھی پڑھی, پھر سورت بقرہ بھی پڑھی, سورت آل عمران بھی پڑھی. پہلا سپارہ, دوسرا سپارہ, تیسرا سپارہ, چوتھا سپارہ, پنجواں سپارہ, چھواں سپارہ, ستواں سپارہ, اٹھواں, نواں, دسواں سپارہ, 11واں, 12واں, 13واں, 14واں سپارہ, 15واں سپارہ جدوں شروع ہویا. 15 سپارے بیٹھیاں بیٹھیاں عبدل قادر سنا گئے. استاد بھی بڑا نیک سی, استاد بھی بڑا چنگا سی, انہیں بھی نہیں ٹوکیا پترا میں تے تینوں بسم اللہ پڑھائی ہے, تو اپنی پڑھی جانا ہے. 15 سپارے استاد نے بسم اللہ پڑھائی. 15 سپارے عبدل قادر جیلانی سنا گئے. جدوں 15 سپارے پڑھ لے, 15ویں سپارے تو بعد شیخ عبدل قادر جیلانی چپ کر گئے. استاد جی کہتے ہیں بیٹا تیرے کو میں پوچھی آئے پہلے کسے درس پڑھتا رہا ہے. آخر استاد جی میں نہیں پڑھیا. پھر پترا 15 سپارے کتھوں یاد کر لے. سمجھ آ رہی ہے؟ جنہوں نے سمجھ آ رہی ہے بولو جی. دے کولوں گل لنگی ہو بیٹھو ورنہ. استاد صاحب فرماتے ہیں بیٹا پڑھو بسم اللہ الرحمن الرحیم. حضرت شیخ عبدل قادر جیلانی پہلا, دوجا, تیجا, چوتھا, پنجواں, چھواں, ستواں, اٹھواں, نواں, 10واں, 11واں, 12واں, 13واں, 14واں, 15 سپارے پڑھ گئے. تے استاد بھی کالا نہیں سی پیا. استاد نے آخیا جی ہوں بچہ پڑھ دیا پیا تو میں سنی جاواں. کیونکہ سیدزادے دی زبان وچوں قرآن نکلدا سی پیا. سیدزادے دی زبان وچوں جدوں قرآن استاد سندا سی پیا تے او جو قرآن دے وچوں حضور دیاں شاناں پیاں نظر آندیاں سن. اللہ رب العالمین دا قرآن جدوں سیدزادہ سونی آواز نال پڑھدا سی پیا. میں عقیدہ پیش کر دینا وا بغدادی جامع مسجد دا خطیب جیڑا ہے نالے 15 سپارے قرآن سندا پیا, نالے حضور دیاں شاناں دار ہوندیاں نے پیاں, حضور دیاں شاناں نالے بیان ہوندیاں نے پیاں, نالے رب دا قرآن پیا سندا. 15 سپارے پڑھن لگیا ٹائم لگتا ہے. استاد صاحب چپ کر کے سنتے رہنے, طالب علم چپ کر کے سناندا رہا ہوئے. استاد سنن والا کوئی عام نہیں تے سنان والا بھی کوئی عام نہیں. انہیں آکھیا جی بچہ قرآن پڑھدا ہے استاد دا عقیدہ یہ گل کردا پیا قرآن دسدا اے بڑائی بڑائی حضور دی کیڑا کرے گا مدحا سرائی حضور شیخ عبدل قادر جیلانی قرآن سنا رہے ہیں. اللہ رب العالمین دے کرم و فضل دے نال جدوں 15 سپارے سنا لے استاد کہندا بچیا کتھے پڑھدا رہیا ہے. استاد جی میں تے کدھرے بھی نہیں پڑھیا. بھائی عرفان صاحب شیخ عبدل قادر جیلانی اپنے استاد جی نوں کہندے نے استاد جی میں تے کدھرے بھی نہیں پڑھیا. انہاں کہا پترا 15 سپارے تینوں منہ زبانی یاد نے, تیری عمر دے منڈے اتوں ویکھ کے نہیں سنا سکتے تو 15 سپارے منہ زبانی سنا دیتے نے. نالے کہنے میں کدھے پڑھیا ہی نہیں بیٹا دس کتنے پڑھدا رہے ہیں. استاد جی میں کدھرے نہیں پڑھیا. تے استاد جی فرماندے نے پتر پھر 15 سپارے حفظ کتھوں کر لینی. انہاں کہا ہاں جڑا سوال کیتا جے اے دا جواب دینا وا. تساں پوچھیا سی پڑھدا کتھے رہیا, میں تانوں دسیا میں کدھرے نہیں پڑھدا رہیا. ہن جڑا سوال کیتا جے پترا 15 سپارے کتھوں یاد کیتے نہیں, اے دا جواب اے وے استاد جی میری ماں بھی قرآن دی حافظ, استاد جی میری ماں بھی قرآن دی حافظ, میرا باپ بھی قرآن دا حافظ, میری ماں بھی قرآن دی حافظ, میرا باپ بھی قرآن دا حافظ ہے. تے جدوں میری ماں تے باپ شام دے ویلے میرا باپ گھر آوندا سی تے میری ماں تے باپ ایک دوجے نوں قرآن سناندے سن, آپس دے اندر دور کردے سن. میری ماں میرے باپ نوں سناندی سی, باپ میری ماں نوں سناندا سی. آپس دے اندر جدوں قرآن ایک دوجے نوں
سنا دے سن قرآن دا دور کر دے سن تے میری ماں دے باپ قرآن ایک دوجے نو سنا دے سن میں ماں دے پیٹ دے اندر سندا سا تے 15 سپارے میں ماں دے پیٹ وچ یاد کر لے حضرت شیخ عبد القادر جیلانی فرماتے ہیں حضور میں 15 سپارے اپنی ماں دے پیٹ دے اندر یاد کیتے نے 1450 سال بعد اج بھی بندہ جڑا سائنس نال تعلق رکھدا ہے جڑا بندہ سائنس تھوڑی باتی پڑھدا ہے او تانوں یہ بات دسے گا جدوں 5واں مہینہ گزر جاندا ہے ماں نوں جدوں 5واں مہینہ حمل دا گزر جاندا ہے جڑا بندہ سائنس پڑھیا تانوں دسے گا کہ بچہ اپنی ماں دے پیٹ دے اندر اپنی ماں دے کھڑاک نوں سندا ہے بچے دے جسم وچ جان پے جاندی ہے بقایا جڑے 4 مہینے 5 مہینے گزر جاندے نے او مہینے بچہ اپنی ماں دے کھڑاک سندا ہے اپنی ماں دے ہر خصہات تک کان لاندا ہے او اپنے اللہ رب العالمین دی قدرت دے ماں دے شکم دے اندر جدوں جسم وچ جان پے جاندی ہے 1450 سال بعد اج اے سائنس بھی ثابت کر دی ہے پئی کہ بچہ ماں دے پیٹ وچ کھڑاک محسوس کردا ہے اگر بچہ کھڑاک محسوس کردا ہے تے ظاہر اس بچے نوں آواز آوندی ہے تے جدوں بچے نوں آواز آوندی ہے اگر ماں گانے سن دی ہوئے گی او دا پتر گانے سنے گا اگر ماں تماشے کر دے ہوئے گی او دا پتر تماشے کرے گا اگر ماں عیاشی والیاں تصویراں ویکھ دی ہوئے گی او دے پتر تے بڑا اثر پوے گا شیخ عبد القادر جیلانی نے فرمایا استاد جی میری اماں میرے ابو نو سنا دیاں سن قرآن میرا ابو میری امی نو قرآن سناندا سی آپس دے اندر قرآن دا دور کر دے سن او تے آپس دے اندر قرآن ایک دوجے نو سنا دے سن میں اپنی ماں دے پیٹ دے اندر 15 سپارے سن سن کے یاد کر لے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری اسی پیر غوث پاک نو ماننے ہاں کہ نہیں تے جے اگر پیر غوث پاک نو ماننے ہاں تے پیر غوث پاک دی گل نو بھی مننا چاہیے آپ فرماتے ہیں جدو بچہ ہونے والا ہوندا ہے نا بچہ پیدا ہونے والا ہوندا ہے او دی ماں دا ہر عمل بچے تے اثر کردا ہے ہر عمل بچے تے اثر کردا ہے جے ماواں تماشے ویکھن گیاں فلماں ویکھن گیاں تے پھر ظاہر بچے تے اثر ہونا ہے تے جے ماں قرآن پڑھے گی جے ماں نماز پڑھے گی جے ماں اللہ رسول دا ذکر کرے گی تے کڈے بختاں والیاں ماواں نے جڑیاں حضور دیاں نعتاں پڑھ دیاں نے اللہ رب العالمین نے شان عطا فرمایا قرآن دے صدقے پوچھیا سی نا آپ نو کسے کہ حضور تانوں اللہ نے ایڈا اچا مقام دیتا ہے تانوں ایڈا وڈا مقام دیتا ہے تواڈے کول تے نیڑے شیطان بھی نہیں آوندا ایک واری انہیں بڑا سوچ سمجھ کے تے بڑا ڈاڈا حملہ کیتا ہے شیطان نے بڑا ڈاڈا حملہ حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی جا رہے سن گھروں باہر نکلے تے اے نا بدل بن کے آیا شیطان بدل دی شکل وچ آیا شیطان اگر نہیں بن سکتا تے ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شکل نہیں بن سکتا باقی یہ جڑی مرضی صورت بن جاندہ ہے جڑی مرضی تھان تے ٹر جاندہ ہے ایک پوری دنیا تے جگہ جتھے شیطان نہیں جا سکتا باقی جتھے مرضی جا سکتا ہے ایک کعبے وچ بھی ٹر جاندہ ہے بڑی وڈی عبادت گاہ ہے نا ساڈی کعبے دے وچ بھی ٹر جاندہ ہے اینو جان دی اجازت ہے ہر تھان تے مسیتے ٹر جاندہ ہے کعبے ٹر جاندہ ہے جتھے آکھو شیطان ٹر جاندہ ہے ایک جگہ ایسی ہے جتھے دی جرت نہیں نائے جا سکتا ہے وہ کیڑی جگہ والا جتھے حافظ صاحب نے یاد ہے انہوں نے بھی یاد ہونی چاہیے ایک ایسی جگہ ہے جتھے شیطان دی بھی جرت نہیں جا سکتا کعبے وچ بھی جا سکتا ہے میں گارنٹی شدہ گل کر رہا ہوں جتھے تیرے تے میرے پاک رسول جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گنبد خضرائے حضور دے روزے تے شیطان نہیں جا سکتا اتھے دی جرت ہی نہیں ٹر جائے ہر ایک دی شکل بن سکتا ہے پر سرکار دی شکل نہیں بن سکتا بدل دی شکل بن کے آیا شاہ کالا بدل انج سیر تے آ رہا ہے انج کر کے جدو پیر عبد القادر جیلانی نے سار مبارک چکیا نا
پہلو تو دل سوچا بدل ایڈی نیڑے آ گیا میرے سر دے بالکل قریب آ گیا. پھر دل خیال آیا ایڈے نیویں بدل تے نہیں آتے جدوں آپ نے پڑھیا نا لا حول ولا قوت الا باللہ. وہ بدل پھٹ گیا, پھٹ کے نا بندے دی صورت بن کے سامنے آ کے شیطان آندا عبد القادر اج تیرے علم نے بچا لیا, میں تیرے تے حملہ بڑا پیڑا کرنا رہا. آپ نے فرمایا ظالمہ پھر مینوں لگا گمراہ کرن, میرے علم نے نہیں بچایا, ھذا من فضل ربی, یہ میرے رب دا فضل ہویا ہے, یہ تو میرے اللہ دا فضل ہویا ہے. لوگاں پوچھیا سی عبد القادر جیلانی تسی ایڈے مرتبے تے فیض ہو گئے, وہ بڑی وڈی شان مل گئی تانوں, کیویں ملی ہے؟ آپ نے فرمایا ایویں نہیں ایڈا وڈا مقام ملیا, ایویں نہیں ایڈیاں وڈیاں شاناں مل گئیاں, میں رب دا قرآن پڑھ دیاں زندگی گزار دیتی ہے تے نبی پاک دے دین دا علم پڑھ دیاں زندگی گزار چھڑی ہے. باجو علم جو کرے فقیری, باجو علم جو کرے فقیری, تے کافر مرے دیوانہ. سلطان العارفین نے جدو حضرت شیخ عبد القادر جیلانی دا مقام پڑے آئے, ایڈی وڈی اونچی شان اونچی ہستی کتبہ دے کتاب ہوئے نے, کتب الاقتاب دا مقام لینے والے حضرت سخی سلطان العارفین فرماتے نے بغداد شہر دی کی یہ نشانی, تے جتھے اونچیاں لمیاں اے چیران, کفنی پاکے تے رلساں سنگ فقیرہ, بغداد شریف دے میں ٹکڑے مگساں تے کرساں میرا اے میرا. شیخ عبد القادر جیلانی دی گل پیا کرنا وا جنہاں لوکاں نوں دسیا دنیا والے ہو, اگر قرآن پڑھو گے نبی پاک دا فرمان پڑھو گے تے پتہ لگے گا بڑی بڑی دنیا حضرت عبد القادر جیلانی محبوب سبحانی دے نال آ کے مقابلے کر دی رہی ہے, بڑی بڑی دنیا مقابلے. ایک میں بغداد دی گل سنا دیا 5 منٹاں دے 5 منٹ میرا ٹائم رہ گیا ہے, ایک گل ذرا سن لو بغداد شریف دی. حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی مسجد دے اندر بیٹھے ہوئے نے, جس مسجد دے آپ خطیب تے امام نے, اس مسجد دے اندر بیٹھے ہوئے ایک مرید آ گیا, آپ دی خدمت اندر ایک مرید آیا, آگے اکھن لگا حضور میں فلانے چوک وچوں گزر کے آیا ہوں, فلانے بازار وچوں گزر کے آیا ہوں, اوتھے عیسائیاں دا پادری اوتھے کھڑا ہو کے تقریر پیا کردا سی, عیسائیاں دا علامہ جڑا ہے تقریر کردا سی پیا. اکھن لگا سی اج تک سانوں کوئی معجزہ وکھاؤ, انہاں لوکاں نے مسلمانی دا اعلان کیتا ہے ساڈے عیسیٰ علیہ السلام دا مقام اونچا ہے. انہاں کہیا کیوں اونچا ہے؟ انہاں آکھیا عیسیٰ علیہ السلام مردے زندہ کر دے سن, سانوں انہاں وچوں کوئی انج دا وکھا دیو, ایویں تسی مسلمان ہوندے پھردے ہو. حضرت عبد القادر جیلانی محبوب سبحانی نے فرمایا اچھا پھر اے گل ہے, چل انہوں پوچھ لینے آؤ. اپنے مریداں دے نال ٹر پے, اپنے مریداں کے گل ذرا دھیان نال سن لے جے میں 5 منٹاں دی گل پوری کر دینی ہے. حضرت شیخ عبد القادر جیلانی جدوں گئے جا کے اس بندے نوں ملے, او جڑا عیسائیاں دا علامہ ہاما بنیا پھردا سی, عیسائیاں دا پادری سی. اکھ لگا ساڈے نبی دا شان اونچا ہے, ساڈے نبی مردے زندہ کردے رہنے, تسی بھی اپنے نبی دی گل سناؤ, تواڈے نبی بھی کوئی مردہ زندہ کیتا ہوئے. آپ نے فرمایا کملیا نبی تک نہ جاؤ, او نبی تے نبی ہے, میں نبی دا نوکر ہوں, ساڈے رسول دی گل نہ کر, میں حسنی حسینی سیدہ
میرے نال گل کر جڑی گل تینوں چاہیے آکھن لگا ساڈے نبی مردے زندے کیتے آپ نے فرمایا نبی تے نبی ہے نبی دا تے مقام بڑا اونچا ہے تے جے مردہ میں زندہ کر دیاں ایتھے چوک وچ کھلو کے میرے نال وعدہ کر تو بھی مسلمان ہوئے گا تیرے حواری بھی مسلمان ہون گے تینوں میرے نانے دا کلمہ پڑھنا پوے گا او جڑا پادری پھس گیا انہیں آکھیا میں بھی کلمہ پڑھاں گا اے میرے نال دے بھی کلمہ پڑھن گے سانو مردہ زندہ کر کے وکھا آپ نے فرمایا چل ہدار کی کرنا ہے چل جڑا مردہ کہنا میں زندہ کرنا وا ٹر پیا قبرستان وال جا کے ساریاں تو پرانی قبر ویکھی اب اس پرانی قبر دے اوتے کھلو گیا شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی بھی کھلو گئے آپ نے فرمایا دس کیڑا مردہ زندہ کرنا ہی انہیں آکھیا اے جڑا مر قبر والا مردہ ہے اے جڑا زندہ ہو جائے میں بھی کلمہ پڑھاں گا میرے نال دے حواری بھی کلمہ پڑھ لیں گے حضرت شیخ عبد القادر جیلانی اس قبر دے اول ٹر پے آپ نے 2 قدم قبر والا اگا کیتے 2 قدم آگے کر کے انج کر کے اپنے پیر دی ٹھوکر لا کے شیخ عبد القادر جیلانی آپ فرماتے نے کن باذن اللہ اجے آپ دی زبان میں چکم بے اذن اللہ نکلے آئے آپ نے فرمایا اٹھ اللہ دیا بندیاں سیدزادے دی آواز پئی ہے حضرت عبد القادر جیلانی دی آواز نکلی مٹی پاسے ہٹی مٹی قبر دی پاسے ہٹی وچ جڑا مردہ سی اٹھیا بار نکل کے انج کھلوتا تے ادب نال کہندا حضور حکم ہوئے عیسائی بھی حیران رہ گیا او دے حواری بھی حیران رہ گئے انہاں کیا کی بنے آئے آپ نے فرمایا بننا کی ہے حسنی حسینی سید ہے فرمایا پڑھ کلمہ کلمہ پڑھایا او دے حواریاں بھی کلمہ پڑھیا انہیں آپ بھی کلمہ پڑھیا جگ تے دعائی پہ گئی سید آل رسول حضرت پیر عبد القادر جیلانی محبوب سبحانی او ہستی ہے جنہوں اللہ نے بڑا اونچا مقام عطا فرما چکا اللہ نے بڑیاں شانہ عطا فرما دیتی نے بڑے اونچے مقام عطا فرمایا اللہ تعالیٰ نے حضرت شیخ عبد القادر جیلانی میں بڑیاں عظمتیں عطا فرمائیاں او عبد القادر جیلانی محبوب سبحانی ہے جنہ قرآن پڑھے آئے تے قرآن پڑھایا ہے آج بھی جڑے قرآن پڑھ دے تے قرآن پڑھا دینے جڑے قرآن نال محبت کر دینے میرا رب فرماندا ہے قرآن نال محبت کرنے والے نو میں غم نہیں آن دیندا جڑا قرآن نال محبت کر دے آج بھی میرا رب انہوں بڑیاں اونچیاں شانہ عطا فرما چھڑدا اللہ رب العالمین آج بھی بڑے اونچے مقام عطا فرماندا ہے جڑا قرآن پڑھ دے تے قرآن پڑھاندا تے قرآن والیاں نال پیار کردا ہے اے میرے خالق دیاں مرضیاں نے اللہ تعالیٰ حضور دے صدقے اولیاء اکرام دی محبت نصیب فرمائے مالک اپنا کرم و فضل فرمائے چھوٹیاں دیہڑیاں نے 2:15 دا ٹائم فکس کیتا ہے اللہ تعالیٰ تہاڈی میری سارے دی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ